اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن أحسن الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون. صدق اللہ العظیم. واجب الاحترام سامعین محترم، اللہ مالک الانام ذوالجلال والاکرام دی مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء دونا جہان دی سردار شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے. عزیز بھائیو دوستو، اسلامی اخوت کا رشتہ ایسا مستحکم رشتہ ہے، اسلامی بھائی چارے کا رشتہ اتنا مضبوط رشتہ ہے کہ یہ کبھی بھی ٹوٹ نہیں سکتا، کبھی بھی ختم نہیں ہو سکتا. مولانا عبد المنان نور پوری رحمت اللہ علیہ گجرانوالہ دے بہت بڑے عالم دین فوت ہو گئے نے. اللہ تعالیٰ انہاں دی قبر جنت دا باغ بنائے. انہاں دے کول انہاں دا ایک شاگرد پڑھیا کرتا سی، اچھا بچہ سی، تو انہاں نے اپنی بیٹی دا نکاح اس اپنی شاگرد دے نال کر دیتا اور رشتہ دار بھی سی. تو خیر شادی تھوڑی دیر چلی، طلاق ہو گئی. تے انہاں اس شاگرد نے بلایا اور فرمان لگے، بیٹا اپنے کچھ رشتے سن، ایک اپنا رشتہ استاد تے شاگرد والا سی، ایک اپنا رشتہ کہ میں اپنی بیٹی دا نکاح تیرے نال کیتا ہے بھی ایک رشتہ سی، تو ایک اپنا اسلامی رشتہ سی. تو فرماندے نے بیٹا میری بیٹی نو نکاح دے اندر رکھ کے پھر تو طلاق دے کے ایک رشتہ تے تو آپ ہی ختم کیتا، لیکن باقی رشتے موجود نے، اسلامی بھائی چارے والا رشتہ موجود ہے. میرا بیٹا جدو تیرا دل کرے میرے کو آیا کر، میں تینوں اونچی ملاں گا،
جنہیں میں تینوں اپنی بیٹی دے کے ان کی موجودگی دے اندر ملیا کرتا سی. کیونکہ اسلامی رشتہ، اسلامی تعلق جو ساڈا اسلام دی وجہ تو تعلق ہے، اسی جنہ مرضی ختم کریے ختم نہیں ہو سکتی، کیونکہ سب تو مضبوط تعلق اسلام والا. اور یہ ایسا عظیم تعلق ہے کہ یہ اندر کسی رنگ، نسل، شکل و صورت دا کوئی معیار نہیں. عربی ہوئے، اجمی ہوئے، گورا ہوئے، کالا ہوئے، کوئی بھی ہوئے، جن میں اسلام قبول کر لیا وہ پھر سارے ایک ہو جائیں، وہ سارے برابر. لیکن اللہ کے ہاں بہترین ہوئے جڑا متقی ہے، پرہیزگار. اللہ اکبر اللہ. اور میرے محترم بھائیوں، مومن جڑائے اخوت، بھائی چارہ، رواداری، مومن بندہ او دی مثال بھی ہے، او دا معیار بھی ہے. اللہ اکبر اللہ. تو جس طرح تہاڈے علم اندر کے ساڈا سورہ حجرات دی تفسیر دے حوالے نال ایک موضوع چل رہا ہے، تو گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر تسی انہاں جماعتاں دے بارے جانکاری حاصل کیتی جنہاں جماعتاں نے اپنے آپ کو جنگ دے اندر، جنگ و جدال دے اندر، قتال دے اندر الجھائے رکھیا اور اپنی زندگی لڑدیاں جھگڑدیاں گزار دیتی. پھر رسول اللہ نے کس طرح انہاں دی صلح کروائی اور صلح کرن دی اللہ دے نبی نے کنی تلقین اور اپنے امتیاں کو کنی تاکید فرمائی، تو سب گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر سماعت فرمایا. سن تو ساں بڑا خوش لیا ہے، بس دعا کرو اللہ سانو دے مطابق عمل دی توفیق دے دے. اور محترم بھائیو، اخوت آج انشاءاللہ سورہ حجرات دی آیت نمبر 10 دے حوالے نال تواڈے سامنے اپنی چند گزارشات رکھن دی کوشش کراں. دعا کرو اللہ حق سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے. یہ اندر لفظ اخوہ استعمال ہویا، اس آیت کے اندر لفظ اخوہ، اخوت دا معنی بھائی چارہ، اسلامی بھائی چارہ، اسلامی تعلق، اسلامی رہن سہن، اسلامی پیار اور محبت اس آیت کے اندر اللہ تعالیٰ نے ذکر فرمایا. اور مسلمان جتنے بھی اور جس علاقے کے اندر مرضی نے، وہ آپس کے اندر انہاں دا تعلق اس طرح ہے جس طرح حقیقی بھائی نے. وہ مسلمان فلسطین دی سرزمین تے رہن والے ہون، وہ مسلمان چیچنیا اور بوسنیا دی سرزمین تے بسنے والے ہون، وہ مسلمان ملک شام دے باسی ہون، وہ مسلمان کشمیر تے رہنے والے ہون، پوری دنیا کے اندر جتھے جتھے بھی مسلمان نے انہاں دا ساڈے نال مسلماناں نال اس طرح ہی تعلق ہے جس طرح دونوں سگے بھائی. یہ تعلق سانو اسلام نے دیتا. افسوس کہ اسی اپنے سکیاں نال تعلق توڑ دے پے ہاں. اسلامی تعلق اسی کیویں بحال رکھ سکاں گے؟ اس طرح کا تعلق ہے کہ اگر پورے خطہ ارض تے کسی بھی جگہ مسلمان نو پریشانی ہے، مسلمان نو مشکلات نے، مسلمان دے سر تے غماں دے بوجھ نے، جس طرح وہ مسلمان اپنے علاقے دے اندر بیٹھا پریشان ہے، اس طرح اگر ساڈے دل دے اندر بھی پریشانی محسوس ہوندی ہے، پھر تے اسی سچے مسلمان. لیکن ساڈے دکھ سکھ سانجے نے اسلام نے دسیا. اگر تہاڈا دور دا بھرا مشکل دے اندر ہے تے انجی سمجھو کہ اسی بھی مشکل دے اندر. اگر تہاڈا دور دا بھائی خوش ہے تے تسی سمجھو اندی خوشی ساڈی خوشی ہے. سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نے فرمایا کرتے سن کوئی بندہ مینوں آ کے خبر دیتا نا کہ عبداللہ فلاں دور علاقے دے اندر بارش پئی ہے مسلماناں واسطے،
مسلمانوں تے اللہ نے بارش نازل فرمائی تے حضرت عبداللہ فرماتے نے مینوں بڑی خوشی ہوندی سی، حالانکہ میرا کونا علاقیاں دے اندر مال نہیں، کھیتی باڑی نہیں، زمینہ نہیں، کوئی بنگلے جائیداداں نہیں، صرف اس گل دی خوشی ہوئی تھی کہ آسمان دے رب نے ساڈے مسلماناں بھائیاں تے اپنی رحمت نازل فرمائی۔ یہ مسلمانوں کا تعلق ہے۔ اس طرح مسلمانوں کے دل ایک جیسے ہوا کرتے ہیں، اور اسلام نے دسیا اور اسلام نے کر کے دکھایا۔ اس دور کے مسلمانوں دیاں ہسٹریاں پڑھو، تاریخاں پڑھو، موبائل نہیں سن، سوشل میڈیا نہیں سی، روابط کا اتنا اہتمام نہیں سی، پھر بھی مسلمانوں دی عزت آبرو دی خاطر عرب تو چل کے ساڈے سندھ تک آ کے جہاد کر کے مسلمانوں نو جگہ دے کے مسلمانوں نو سلطنت دے کے ایسے مجاہد واپس لوٹے مکہ مدینہ دی طرف، کیونکہ انہوں نے نزدیک مسلمان کل جسد الواحد ایک جسم دی مانند ہے۔ مسلمانوں کا تعلق برادرانہ تعلق ہے، اخوت اسے کہتے ہیں۔ مولانا ظفر علی خان رحمت اللہ علیہ فرماتے ہیں اخوت اسے کہتے ہیں کہ چوبے کانٹا جو قابل میں تو ہندوستان کا ہر پیر و جوان پہ تاب ہو جائے۔ اخوت دا نام ہے کہ پوری دنیا دے اندر جتھے بھی مسلمانوں کوئی مسئلہ پیش آئے پوری دنیا دے مسلمان اس مسئلے کو محسوس کریں، ادا نام اخوت ہے، ادا نام بھائی چارہ ہے۔ اور میرے محترم بھائیوں، لیکن افسوس ساڈے اندر وہ اگے جیسا ایمان نہیں رہ گیا، وہ ایمان کی طاقت موجود نہیں۔ فلسطین دے اندر لکھاں قتل ہو گئے، شام دے اندر، سوریا دے اندر، چچنیا اور بوسنیا دے اندر اور کشمیر دے اندر کدوں تو جنگاں چلیاں نے۔ کل 5 فروری دا ڈے کشمیر ڈے دے نام تے سی، کنیاں جنگاں چلیاں نے، کنے مسلمان شہید ہو گئے، لیکن کوئی ایک فرد بھی محمد بن قاسم جیسا نہیں ملیا، کوئی ایک فرد بھی صلاح الدین ایوبی جیسا نہیں ملیا، کوئی ایک فرد بھی قطب الدین ایبک جیسا نہیں ملیا، کوئی ایک فرد بھی شہاب الدین غوری جیسا نہیں ملیا، موسیٰ بن نصیر جیسا نہیں ملیا، خالد بن ولید جیسا نہیں ملیا۔ آخر وجہ کیا ہے؟ وجہ یہ ہوئی ہے کہ اس طرح دے ایمان موجود نہیں۔ ایمان ہو تو بندہ جدو بندے دا اللہ دے نال تعلق ہوئے، اللہ دے نال رابطہ ہوئے، اللہ دے نال بندے دی کال ہر وقت ملی رہے، پھر انسان دا ایمان مضبوط ہوتا ہے۔ تے جنہ دنہ دے اندر دنیا وس جائے، دنیا دی محبت، جاہو منصب، عہدے، منزلہ، عمارتہ، مقام، جنہ دلہ دے اندر یہ چیزاں گھر کر لیں، اس دل دے اندر پھر رب موجود نہیں رہتا۔ اللہ اکبر اللہ۔ اور میرے محترم بھائیوں، سیدنا حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ رسول اللہ نے فرمایا مثل المؤمنین فی توادہم وتراحمہم وتعاطفہم، فرمایا مسلمان ایک دوسرے دے محبت کرنے والے ہوندے نے، ایک دوسرے کا لحاظ کرنے والے، عقیدت رکھنے والے، ہمدردی کرنے والے۔ مثل الجسد، فرمایا مسلمانہ دی مثال اس طرح ہے جس طرح ایک جسم ہوتا ہے، اگر جسم دے کسی حصے دے اندر درد ہوئے، تکلیف ہوئے، پریشانی ہوئے تو پورا جسم اس درد نو محسوس کرتا ہے۔ اگر دانت دے اندر درد ہوئے تو پورا جسم ہی آوازار ہوتا ہے، سر دے اندر درد ہوئے اس درد نو پورا جسم محسوس کرتا ہے۔ فرمایا اے مثال مسلمانہ دی، اگر سانو کسی مسلمان کا دکھ یا ان کی خوشی چنگی نہیں لگتی تو تسی جدے مرضی وڈے نمازی جے، جتنے مرضی اللہ جے، اللہ دے ہاں تسی حاجی ہو سکتے ہو، سب کچھ ہو سکتے ہو، لیکن پکے مسلمان نہیں ہو سکتے۔ اللہ اکبر اللہ۔ اور میرے محترم بھائیوں، لیکن افسوس کہ مسلمانہ دا تعلق فقط صرف مسلمان نام دے نال رہ گیا کہ اسی مسلمان ہاں،
اختلاف آ گئے، افتراق آ گئے، انتشار آ گئے، خلفشار آ گئے، سارے اندر بڑے معاملات ہو گئے جنہ دی وجہ تو اج مسلمان ایک دوسرے تو دور نے، جدا نے، ایک دوسرے تو اڈ نے۔ خدایا اسلام اتحاد دا دائی ہے، اسلام اکٹھے بیٹھن دا درس دیندا ہے، اسلام ملن دا درس دیندا ہے، اسلام ایثار دا، رواداری دا، عقیدت دا، الفت دا، انس دا درس دیندا ہے۔ اسلام کبھی بھی جدائی دا سبق نہیں پڑھاتا۔ اللہ اکبر اللہ۔ اور میرے نبی علیہ السلام نے فرمایا المومن للمومن کالبنیان، فرمایا میرے صحابہ مومن دوسرے مومن واسطے ایک جیئے کہ جس طرح ایک عمارت ہے، ایک عمارت کی طرح ہے کہ عمارت دا ایک حصہ دوسرے کو سپورٹ کرتا ہے، دوسرا تیسرے کو کرتا ہے۔ فرمایا اے مثال ہے مسلمان دی، مومن دی، المومن للمومن کالبنیان، مسلمان دے نزدیک ایک عمارت کی طرح ہے۔ شبکا بین اصابعی، آپ صلی اللہ علیہ وسلم نے اس طرح اپنیاں انگلیاں میں جمع فرمایا میرے صحابہ جس طرح انگلیاں اکٹھیاں نے، ایک انگلی دی طاقت اور ہے، جب ساریاں مل جان انہاں دی طاقت اور زیادہ ہو جاندی ہے۔ فرمایا مسلمان دی مثال اس طرح۔ اسیوں غور کریے، کیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ غلط تشبیہ دے کے گئے؟ نہیں، رسول اللہ نے صحیح فرمایا ہے، لیکن مسائل ساڈے اندر میں، کمیاں کوتاہیاں ساڈے اندر میں، یہ پریشانیاں اور ٹینشناں اور دوریاں ساڈے اندر میں، رسول اللہ ٹھیک فرما کے گئے۔ اللہ اکبر اللہ۔ اور مسلمان رسول اللہ نے فرمایا المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ، فرمایا لوگوں مسلمان ہوئے جدے ہاتھ تو اور جدی زبان تو دوسرے مسلمان محفوظ رہے۔ اسی ہاتھ نال بھی مسلمانوں کو نقصان دے رہے ہیں اور زبان دے نال بھی اپنے مسلمان بھائیاں کو ڈس رہے ہیں۔ ہاتھاں دے نال بھی ایسا پریشانیاں، ہر بندہ سوشل میڈیا استعمال کرتا ہے، ہاتھاں دے نال تاڑ کسے دا لگا دیتا، سار کسے دا لگا دیتا، تصویر بنا کے سوشل میڈیا تے اپلوڈ کیتی، مسلمان دا مذاق بنایا، تضحیک بنائی۔ اسی ہاتھاں نال نقصان نہیں دے رہے، ایک غلط چیز میں غلط تصویر آ گئی ہے، انہوں شیئر کیتا ہاتھ دے نال تاکہ میرے مسلمان بھائیاں اور دے کے بھی جائے، سارے دیاں نظرہ خراب ہو، دل خراب ہو، دماغ غلط سوچے کیا اسی صحیح کر رہے ہیں۔ المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ، جدے ہاتھ تو دوسرا مسلمان محفوظ نہیں، اللہ دی قسم وہ مسلمان نہیں ہو سکتا۔ لسان ہی زبان دے نال غلط بول، غلط رویے، ایک دوسرے دے خلاف چگلیاں، غیبتاں اور طرح طرح دے کام اسی زبان تو لے کے مسلمانوں نو دس رہے۔ خدا را محترم بھائیو مل جاؤ، اتحاد سب تو بڑی چیز ہے، اتحاد سب تو عظیم چیز ہے۔ صلہ رحمی اچھے بندے نال سارے کرتے ہیں، صلہ رحمی دا اصل مقصد ہے کہ لوگ تانوں برا کہن تسی پھر بھی انہاں دے قریب جاؤ، انہاں نوں ملاؤ، انہاں نوں اکٹھ دے سبق پڑھاؤ، انہاں نوں اکٹھے رہن دے سبجیکٹ پڑھاؤ، اینوں کہندے نے صلہ رحمی۔ چنگے دے نال تے ہر کوئی چنگا، اچھا بولن والے دے نال سارے چنگا بول دے۔ مزہ تاں ہے کہ کسی برے بندے وہ تانوں گل کرے، تسی انہوں مسکرا کے انہوں ڈیل کرو، وہ نال گفتگو کرو، ایدی اندر مزہ ہے۔ پھر تہاڈا معیار، تہاڈی مقدار، تہاڈا وقار پھر سامنے ہوندا ہے۔ اجدے سن مسلمان، خدا دی قسمیں اس طرح دے سن، اور کلے مسلمان نہیں، صحابہ کرام اور رسول اللہ نے کر کے دکھایا۔ ایک قرض دار، قرض لین والا رسول اللہ دے کول آیا، کیا قرض دیو؟ تہاڈا وعدہ سی، فرمایا حالے دل قریب نہیں آیا، کیا نہیں مینوں اج ہی چاہیے؟
اللہ دے نبی دے گل دے اندر صافہ چدر مبارک پکڑیا، انہوں بن ڈالے، وٹ پائے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسکرا رہے اور پھر چادر کو زور دے رہے کھچیا۔ سیدنا حضرت انس فرماندے نے رسول اللہ دی گردن مبارک تے وہ چادر تے زور دے رہے کھچن دی وجہ تو نشان پڑ گئے، میں نے غصہ آ گیا پر محمد رسول اللہ مسکرا پائے۔ یہ ہے معیار، اساں کر کے دکھایا، اساں لوگاں دے تانے تنوڑے سہ کے آج تو 1400 سال پہلے دس آئے کہ لوگوں بہادر بن جاؤ، اخوت، رواداری، اثار، محبت دے رشتے باقی رکھو، لوگ تمہاری طرف آ جائیں گے، لوگ مسلمان ہو جائیں دے، کلمہ پڑھ لیں۔ اللہ اکبر اللہ۔ میری اور تصاد پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دی زینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے، فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ اللہ اکبر اللہ۔ اللہ فرماتے نے اے لوگو وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا، اللہ دی رسی نو مضبوطی دے نال پکڑ لو، اللہ دی رسی دے نال چمٹ جاؤ، اللہ تعالیٰ دی رسی نو مضبوطی دے نال تھام لو، وَلَا تَفَرَّقُوا، فرقے نہ بناؤ، الگ الگ نہ ہو، اپنے الگ ڈیرے ڈنڈے نہ بناؤ، اپنی الگ فقہ نہ بناؤ، اپنے الگ شیڈول نہ بناؤ، وَلَا تَفَرَّقُوا، فرقے بازیاں نہ کرو۔ اللہ اکبر اللہ۔ اللہ فرماتے نے اس وقت نو یاد کرو، اس ٹائم نو یاد کرو۔ اللہ تعالیٰ صحابہ نو مخاطب کر رہے نے، اپنے نبی دے غلامہ نو دس رہے نے، فرمایا اس وقت نو یاد کرو جدو تسی ایک دوسرے دے دشمن ساجے، ایک دوسرے دیاں جاناں دے پیاسے ساجے، ایک دوسرے دے خون بہاؤں دے در پہ ساجے۔ اللہ اکبر اللہ۔ اللہ فرماتے نے اسا پھر اپنی رحمت کی تھی تو اپنے دلانو جوڑ دیتا، رحمت تو مراد محمد رسول اللہ نے فرمایا میں اپنا نبی کر لیا، اپنا رسول بنا کے بھیجیا، جن نے تو انہوں کٹھیاں بٹھایا، او دے کول ویکھو نا جم گٹا لگا ہے، کوئی شام دا صحابی ہے، کوئی ایران دا صحابی ہے، کوئی سوریہ دا صحابی ہے، کوئی لبنان دے وچوں چل کے آیا، کوئی آذربائیجان دے وچوں آیا۔ اللہ اکبر اللہ۔ دنیا دے طولو عرصوں چل کے میرے نبی دے غلام بن گئے، وہ جڑے آ بیٹھے نے، وہ لا بیٹھے سارے جگ نو پھل پلا بیٹھے، چھڈ کے حبش بلیت تے روم فارس کلی سونے دے بوئے تے پا بیٹھے، وہ نہ ہور کی لینا ہے رب کولو، وہ جڑے لب حبیب خدا بیٹھے۔ اللہ اکبر اللہ۔ فرمایا دور دور چل کے اور والے سونیا اے ایویں نہیں تیرے قریب آئے، بلکہ تیری زبان دی مٹھاس دی وجہ تو، تیرے ادب دی وجہ تو، تیرے صحابہ دے درمیان عدل دی وجہ تو یہ سارے تواڈے قریب آئے نے۔ اللہ اکبر اللہ۔ فرمایا میرے صحاب میرے نبی دے یارو اِذْ كُنْتُمْ آدان فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ، جدو تسی ایک دوسرے دے دشمن ساجے، ایک دوسرے نو چنگا نہیں سی سمجھ دے، اسا پھر تواڈے دلاں دے اندر محبت پائی، تواڈے تو لڑائیاں نو دور کیتا،
तुहाडे तो झगड़ियां नूं दूर कीता। अल्लाह अकबर अल्लाह। असीं लड़ने आ, साडियां लड़ाइयां इन्नियां वड्डियां नहीं जिन्नियां अरब दियां लड़ाइयां वड्डियां होया करदियां सन। अल्लाह अकबर अल्लाह। इहदी मैं एक मिसाल तुहानूं देना। अल्लाह अल्लाह दो चरवाहे पानी पिला रहे ने, एक ने क्या पहले मैं पिलाना है, एक ने क्या पहले मैं पिलाना है। अल्लाह अकबर अल्लाह। लड़ पे, जानवर कत्ल कर दिता। अल्लाह अल्लाह। एक जंग छिड़ पई दो कबीलियां के दरमियान, इतनी लंबी जंग छिड़ी, कई दर्जनां ते सैकड़ियां के एतबार नाल लोग मारे गए। 40 साल तक एक जंग अरब के अंदर जारी रही। मसला की है कि एक बकरी नूं पानी पिलाना अगे ते पीछे दा मसला है। अल्लाह अकबर अल्लाह। अल्लाह फरमाते ने असा फिर तुहानू जनाब अली ओ पुरानियां लड़ाइयां नो खत्म कर दिता, ओ पुराने झगड़ियां नो खत्म कर दिता। और फिर असा तुहानू आख्या अल मुमिनून वल मुमिनात औलिया बाज़ुहुम बाज़ा। लोगो असा फिर तुहानू आख्या कि मोमिन मर्द मोमिन मर्दां दे यार ने ते मोमिन औरतां मोमिना औरतां दियां सजना ने, उन्हां दियां साथियां ने, उन्हां दोस्ताने। अल्लाह अकबर अल्लाह। अल्लाह फरमाते ने साडी रहमत कि जिदी वजह तो आज तुसी इकट्ठे बैठे हो। मुसलमान दी इतनी लड़ाई नहीं जिन्नी साडे नाल कुफार दी लड़ाई है। जिन्ना इस्लाम ने कबूल किया उन्हां दियां आपस के अंदर झगड़े अदावतां तुसी तसव्वुर नहीं कर सकते। अल्लाह ताला कुरान के अंदर फरमाते हैं कि तुहानू काफिर यहूदी ईसाई इकट्ठे लगते ने, हकीकत के अंदर उन्हां के अंदर एनियां दूरियां ने कि जिन्हां दा तुसी तसव्वुर ही नहीं कर सकते। ये वैसे सानू इकट्ठे लगते, ओ जी इकट्ठे नहीं जिथे मुसलमान नुकसान पहुंचाना हो उथे कुफर दी सारियां ताकतां मिल जांदियां, सिवाय मुसलमान मुसलमान में नहीं मिलता। काफरा जदों मुसलमान को नुकसान पहुंचाना हो वो सारे एक सफ के अंदर खड़े हुए। अल्लाह अकबर अल्लाह। कायनात दे लोगो ए जनाब अली अल्लाह ताला ने सारियां नु इकट्ठियां फरमाया, अखुवत दा दरस दिता। इन्नमल मुमिनूना इखवा। सूरह हुजरात दी 10 नंबर आयत दी तफसीर। अल्लाह अकबर अल्लाह। अल्लाह फरमाते ने असि तुहानू पाई पाई बनन दा सबक देने आ, असि तुहानू इकट्ठियां जनाब अली इकट्ठियां रहन सहन दा सबक देने आ। अल्लाह अकबर अल्लाह। कायनात दे लोगो इस्लाम अखुवत इस्लामी भाईचारे की जिंदा मिसाल ओदी जनाब अली ताबिंदा मिसाल मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम दी जिंदगी दे अंदर मवाखात मदीना, मदीने दे अंदर जड़ा भाईचारा कायम होया, मदीने दे अंदर जड़ा अंसार ते मुहाजिरीन दे दरमियान अल्लाह दे नबी ने एक ताल्लुक बहाल फरमाया। अल्लाहु अकबर अल्लाह। मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा मक्के वालियां दे जुल्म तो तंग होके मक्का छड़ के यसरब दी तरफ निकल पए ने। अल्लाहु अकबर अल्लाह। तने तनहा पल्ले कुछ भी नहीं, माल सारा छिन गया, औलादां छिन गईयां, सौरियां ने बेगमा रख लईयां। अल्लाहु अकबर अल्लाह। तने तनहा सर ज़मीन अरब ते चलदे चलदे कालिया पहाड़ां नू क्रॉस करदे करदे गुलाम ने मोहम्मद आ गए ने मदीना के अंदर, यसरब के अंदर आ गए ने। अल्लाहु अकबर अल्लाह। मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम दे ए सहाबा दी जमात अल्लाह दे नबी दे यारां दी जमातां रस्ते दियां सौबतां मुश्किलातां जनाब अली बर्दाश्त कर दे मदीने अंदर आए। मेरे नबी ने मुहाजिरीन नू जमा फरमाया, अंसार नू जमा फरमाया। 90 के करीब मेरे नबी दे सहाबा सैयदना हजरत अनस बिन मालिक रज़ियल्लाहु तआला अन्हु उन्हां दे जनाब अली घर दे अंदर मौजूद ने। अल्लाह दे नबी नवा माशरा बनाउण लगे ने, नवे माशरे की तशकील करन लगे ने। अल्लाह दे नबी जनाब अली रियासत मदीना बनाउण लगे ने। उज दी रियासत ने जिवें दियां जनाब अली साडियां नारे लाए जांदे ने। अल्लाहु अकबर अल्लाह। मेरे नबी सहाबा नूं बुला लिया, एक पासे अंसारी
بہ گئے نے ایک پاسے مہاجر بہ گئے نے اللہ اکبر اللہ اللہ دے نبی ایک انصاری نو اٹھاؤندے نے ایک مہاجر نو اٹھاؤندے نے دوناں دا بازو ایک دوسرے نو پکڑاؤندے نے فرماندے نے تساں ایک دوسرے دے بھائی بھائی بن کے رہنا اے مہاجر نے انہاں دے مال لٹ گئے نے انہاں دیاں اولاداں چھن گئیاں نے انہاں دے بیوی بچے چھن گئے نے ہن تساں انہاں نو جناب علی انہاں دیاں زخماں تے مرہم دا کام کرنا ہے اللہ اکبر اللہ میرے نبی نے جناب علی اور 90 کے قریب صحابہ دیاں جوڑیاں بنا دیتیاں نے اللہ اکبر اللہ تے سیدنا حضرت انس فرماندے نے چل دیاں میرے نبی دے گلشن دا ایک موتی آ گیا ہے جدا نام عبد الرحمن بن عوف ہے اللہ اللہ خبراں مل گئیاں عبد الرحمن مدینے آ گیا ہے اللہ دے نبی نے صحابہ نو بھیجیا عبد الرحمن آیا اللہ دے نبی نے ایک جناب علی اپنے صحابی نو سعد بن ربی رضی اللہ تعالیٰ عنہ انصاری صحابی میرے نبی نے کھڑا کیتا فرمایا اے سعد اے عبد الرحمن آج تو بعد محمد توانو بھائی بھائی بنا رہا ہے اللہ دا نبی تواڈے اندر رشتہ برادرانہ قائم کر رہا ہے اللہ اکبر اللہ سیدنا حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں اللہ دے نبی جی جس طرح میں کہو میں تو ایک ایک جملہ منن نو تیار ہاں تواڈی ایک ایک گل منن نو تیار ہاں اللہ اکبر اللہ میرے نبی علیہ الصلوۃ والسلام نے حضرت عبد الرحمن بن عوف اور سعد کے اندر مواخات اخوت کو قائم کیتا اور حضرت سعد فرماتے ہیں اللہ دے نبی جی میرے دو گھر نے ایک گھر میں عبد الرحمن نو دے دینا ایک میں اپنے واسطے رکھ لینا اللہ دے نبی جی میرے دو باغ نے 600 بوٹے لگے نے کھجوراں دے میں ایک باغ عبد الرحمن نو دے دینا ایک میں اپنے کو رکھ لینا اور سونیا اگلی گل خدا دی قسمیں اس زمین دے سینے تے ایک مثال نہیں ملتی فرمایا سونیا میریاں دو بیویاں نے عبد الرحمن دیکھ لے پردے دیا تھا نازل نہیں ہویا عبد الرحمن دیکھ لے جڑی عبد الرحمن نو پسند ہے میں سعد نو طلاق دینا عبد الرحمن دینا نکاح کر سکتا ہے ایسے جی مثالہ خدا دی قسمیں کوئی دنیا دا مذہب کوئی دنیا دی تنظیم لیا کے دکھائے کہ جنہ اپنی عزتوں بھی صحابہ واسطے قربان کر دیتیاں میں طلاق دینا عورت عدت گزار کے عبد الرحمن دی اہلیہ بن جائے کیونکہ اللہ کے نبی نے ساڈا اخوت دا رشتہ قائم فرما دیتا ہے اور عبد الرحمن بھی پھر ساڈے رنگا نہیں سی اسی تے کوئی سانو ایک آنڈا دے دے نا اسی ان دی مرغی چکن واسطے تیار ہونے ہیں کوئی بندہ سانو جناب علی ایک دفعہ کوئی ساڈے منہ میں کوئی چیز لگا دے اسی پھر اودے مستقل اودے سائے بن جانے ہیں لیکن عبد الرحمن خود غرض نہیں سی عبد الرحمن ظرف ہوا انسان سی فرمایا بارک اللہ اہلی کا و مالی کا سعد اللہ تیرے اہل دے اندر بھی برکت دے اللہ تیرے مال دے اندر بھی برکت دے سعد مینوں تو منڈی دا رستہ دکھا دے میں کاروبار کرنا وا اللہ مینوں خود برکتاں دے گا عبد الرحمن منڈی اندر گئے چاند مہینے کاروبار کیتا اور مدینے اللہ نے اتنی برکت دیتی برکت ملنی ادو نہیں سی جدو لوگوں کے رحم و کرم دیتا جدو بندے کا ذہن ہو کہ میں خود کرنا ہے میں کسی نے بھی اپنا ہاتھ نہیں کرنا اللہ پھر اس بندے کی مدد کرتا ہے جنہوں لوگوں کے ٹکے لے کے جیب پاؤں کی عادت ہو جائے وہ بندہ کبھی بھی کامیاب انسان نہیں ہو سکتا اللہ نے برکت دیتی اور چاند مہینوں کے اندر عبد الرحمن بن عوف مدینے کے بہترین تاجراں دے وچ شامل ہو گئے اور نکاح کر لیا مسجد نبوی کے اندر آئے کپڑے تے زعفران لگیے رسول اللہ نے فرمایا عبد الرحمن خیر تے آئے فرمایا سونیا میں نکاح کر لیا میں شادی کر لئیے تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیوی نو کی دیتا فرمایا سونیا کھجور دی گٹلی دے مطابق حق مہر دے اندر سونا دیتا ہے رسول اللہ نے فرمایا اولن ولو بشاتن عبد الرحمن ولیمہ کر اگر چھوٹا جائے بقیدہ بچہ کیوں
ولیمہ عام ہے. اور اس حدیث دے اندر علماء نے بڑے استنباط کیتے ہیں کہ نبی موجود عبد الرحمان نے نکاح کر لیا وڈیا وڈیا شادی تے نام ہی سدا ہے شادی ہو جاتی. لمبے چوڑے خرچہ میں بندہ نام ہی پڑھے نا. عبد الرحمان نے رسول اللہ نے خبر نہیں دی تھی اور میرے نبی عالم الغیب نہیں پتا بھی نہیں کہ عبد الرحمان کا نکاح ہو گیا بلکہ پوچھا اور پوچھن تو بعد عبد الرحمان نے جواب دیتا. پھر اللہ کے نبی کو خبر لگی کہ عبد الرحمان کے نکاح والا بن گیا نبی عالم الغیب نہیں ہے. اس حدیث دے اسباق نے استنباط ہے. اللہ اکبر. اللہ کائنات دے لوگوں میرے نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ کے درمیان بھائی چارہ قائم کیتا ہے. انہاں دیاں محبتاں انہاں دے پیار انہاں دیاں رواداریاں انہاں دیاں وفاداریاں خدا دی قسم میرے عمر دے زمانے دے اندر جنگ یرموک پڑھ کے دیکھ لو. اللہ اکبر. اللہ جنگ یرموک کے پتھریلا علاقہ ہے. صحابہ جہاد کردے سن 15 ہجری دے اندر میرے نبی دے یار جہاد کردے زمین تے گر گیا کرلا رہے نے. اللہ دے نبی دے صحابہ جناب علی جڑے گرے نے نا اللہ پیاس دے نعرے لگا رہے نے. اللہ اکبر. اللہ اتنی دیر نو ایک صاحب مشکیزہ جن نے کندھیاں تے پانی رکھیا انہاں صحابہ کے درمیان داخل ہو گیا. فرماتے نے میں ایک دے قریب پانی کیتا تے آواز آئی اللہ سے تے جناب علی جتے میں قریب کیتا او کہندا میری خیر میرے ویر نو پلا پتہ نہیں انہوں کتنی پیاس لگی ہوئی. فرماتے نے میں اودی طرف گیا وا تے جدوں انہوں پلان لگا نا کدوں اور آواز آئی پیاس تے او کہندا او صحابی نو پیا گیا اور انہوں پلا میری خیر کہندا میں اودی طرف گیا وا ایک جگہ تو آواز آئی میں چوتھے دی طرف گیا وا. فرماتے نے جدوں میں چوتھے دے قریب گیا نا او دی روح برباد کر گئی تے میں واپس مڑیا تیسرے دے قریب آ گیا او دی بھی روح برباد کر گئی. فرماتے نے سارے صحابہ او چوے پاپا شہید ہو گئے نے لیکن انہاں اپنی ذات کسے نو ترجیح دتی ہے. انہاں اے نہیں کیا کہ جڑا مینوں مل گیا یہ سارے مر جان سارے پاویں جی دے جان. نا اپنے لیے تو سبھی جیتے ہیں. اے زندگی کا مقصد اور ہے کام آنا اپنی جناب ٹوٹی پھوٹی سارے گزار جاندے نے. اپنی مجیاں پیڑیاں سارے سدیاں کر لیندے نے اپنی دیواراں سارے بنا لیندے نے. لیکن محترم بھائیو کسے واسطے خیر دا سوچنا کسے واسطے چنگا سوچنا اے مسلمان دی علامت ہے اے مسلمان دی نشانی ہے. اللہ اکبر. اللہ کائنات دے لوگوں اللہ نے جدوں انہاں دا پیار ویکھیا انہاں دی محبت ویکھی ایک دوسرے نو ترجیح دتی ہے پیاسیاں ہی جان دے چڈیے. اللہ نے قرآن نازل فرمایا والذین تبوؤا الدار والایمان من قبلہم یحبون من حاجر الیہم ولا یجدون فی صدورہم حاجتا مما اوتوا ویؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصہ ومن یوق شح نفسہ فاولئک هم المفلحون. اللہ فرماتے ہیں اے جے لوگ اے جے آئیڈیل اے جے نمونہ اے جے رول ماڈل اینا نو فالو کرو اینا نو اپناؤ جنہ جناب ایک دوسرے دے نال محبت کیتی ہے اخوت دا رشتہ رکھیا ہے جانا دے چھڑیاں نے. اللہ فرماتے ہیں میرا اعلان سنو میں انہاں نو جنت دا سردار بنا دیتا ہے میں انہاں نو جنت دا سردار بنا چھڑیا. اللہ اکبر. اللہ کائنات دے لوگوں اے میرے نبی دے صحابہ نے اے میرے نبی دے عظیم شان صحابہ. اللہ اکبر. اللہ کائنات دے لوگوں مسلماناں واسطے چنگا سوچو مسلماناں واسطے چنگا کرو مسلماناں واسطے اچھا سوچو. او تواڈے ویر نے او تواڈے بھرا نے یہ اخوت دا رشتہ ہے اسلامی بھائی چارے دا رشتہ ہے اسلامی رواداری دا رشتہ ہے. اللہ اکبر. اللہ لیکن کی کریے خون سفید ہو گئے نے اسی ایک دوسرے دیا جاننا دے پیاسے ہاں ایک دوسرے دے خلاف اسی جناب علی محاذ بنا کے کھڑے ہاں. اللہ اکبر. اللہ آج بسنت
جناب علی پورے لاہور کے اندر دیکھو جناب علی اسمان تے پتنگ اڑ رہے ہیں گڈیاں اڑ رہی ہیں لکھاں مسلمان نے جنہ دا جمعہ ضائع ہو گیا ویکھیا جے تسی آلے پہلا دن اے چاند دن تسی ویکھو او جناب علی چھتاں تے ڈانس ہوندے چھتاں تے پارٹیاں ہوندیاں چھتاں تے جناب علی مخلوط ماحول ہوئے گا نوجوان لڑکیاں تے لڑکے اپنی جناب علی غلط کاریاں کرن گے یہ سب کچھ ہوئے گا ڈانس سنن گے جناب علی گانا بجانا ہوئے گا کیا مسلمان عبداللہ تے عبد الرحمن ہی رہے گا مسلمان انجی چنگے دا چنگا رہے گا نہیں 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 مسلمانوں یہ ایسا خونی کھیل جڑا جائز نہیں جدے بارے جناب علی اسلام اجازت نہیں دیتا اسلام تے جانا بچاؤں دا حکم دیتا اسلام تے ایک دوسرے دی حفاظت دا حکم دیتا تسی ویکھیا نہیں لکھاں ماواں دے بیٹیاں دیاں گردنا اے جناب علی خونی کھیل نے کٹ دیتیاں لکھاں لوگ جناب علی مر گئے اور جنہ تانبے دیاں تاراں پا کے گڈیاں اڑائیاں ٹرانسفارما دنن لگیاں کئی موتاں جناب علی ہو گئیاں تساں ویکھیا نہیں اج تو 25 سال پہلے اے بسنت چلدی سی کنے لوگ مرے کنے چھتاں تو ڈگے کنے روڑاں تے ایکسیڈنٹ ہوئے صرف اس خونی کھیل دی وجہ تو اللہ اکبر اللہ پھر جناب علی بند ہو گیا ختم ہو گیا اے حکمران دے چنگے نہیں سن ختم کیوں کیتا کہ اتنا نقصان ہو رہا ہے اینیاں جانا جا رہی ہیں اینے لوگ مر رہے ہیں ختم کر دیتا جائے اللہ اکبر لیکن جب 25 سال بیت گئے نے بعد دے اندر یاد آیا کہ وہ ہندوان دی رسم اسی کیوں جناب علی بھلا دیتی اے پتنگ اڑانا ہندوان دی رسم ہے اللہ اکبر اللہ اے جناب علی ہندوان دا کام ہے مسلمانہ دا کام ہے یہ دے پر پیچھے بڑی ایک سیالکوٹ کی لمبی چوڑی تاریخ ہے اللہ اکبر اللہ وہ جڑے ہندو نے اللہ دے نبی دی گستاخی کی تھی انہوں لاہور عدالت دے اندر لے آندا گیا وہ جناب علی انہوں کیا مسلمان ہو جا انہیں کیا پھانسی دے دو مسلمان نہیں ہونا اللہ اکبر اللہ پھر انہوں پھانسی دے دیتی گئی انہوں سارے کر دیتا گیا تے جناب علی سارے ہندوانے انہیں بسنت دے نام تے انہیں پھانسی دے نام تے پتنگ اڑائے کہ آسمان دی طرف اسی گڈے اڑا کے دی روح سلوٹ کر کے آسمان دی طرف پتنگ اڑا کے اس بندے دی تحسین کریے جنہیں انہوں نے نبی دی گستاخی کی تھی یارو ایک کھیل ساڈے نبی دی گستاخی کرنے والے دی جناب علی برسی منائی جاندی او دی خوشی دے اندر بسنت والا کام اے ہندوؤں دا رواج مسلمان اس خونی کھیل نو پسند نہیں کردے اللہ اکبر اللہ فرمایا انما المؤمنون اخوا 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 مسلمان بھائی نے انہاں دا تعلق برادرانہ ہے جو اپنے لئے پسند کر دے ہو اے ہوئی اپنے مسلمان پہن پرام واسطے پسند کرو یہ ہے اصل مسلمانی اسی غلط چیزاں اپنے واسطے پسند نہیں کرتے لیکن اسی مسلمانہ واسطے کیوں پسند کر گئے یہ تین دن ویچھا جو کنا پیسہ آیا لوگوں نے اپنی چھتاں کرائے تے کروڑا دے حساب نال پر نائٹ تے کرائے لوگ لے رہے ہیں لوگوں کے جناب علی کاروبار بند نے موت خراب ہے ایک ایسی مسلمانی کیا سبب ایک مسلمانہ کا تیوہار ہے نہ ساری تہذیب ہے نہ ساڈا تمدن ہے نہ کوئی اسلامی تہوار ہے یہ غیر مسلمان ہے جنہوں اسی پورے ذوق شوق دے منا خدا رائے نہ جینا تو بچو ایک فرمایا قیامت والے دن سب تو وڈا اور سب تو بڑا معاملہ قتل کا ہوئے گا قتل کرنے والا بندہ نہیں بچ سکتا جنہیں خون آیا ہے اس جناب علی بسنت دے عوض کے اندر پتہ نہیں کتنے نوجوانہ دیاں رات 12 بجے تو ہون تک 3 بندے مر چکے ہیں انہوں دی رپورٹ تے نیٹ تے آ چکی ہے نا کہ حکومت تے کناں دے قتل دا حساب قیامت نو نہیں دے سکتی اللہ اکبر اللہ کائنات دے لوگو اللہ دے نبی نے چاند اور خوبت دے رسول دسے نے فرمایا اے کام کرو تسی بھائی بھائی رہو گے تو آٹے تلک بہار رہن گے اللہ اکبر اللہ پہلا میرے نبی نے اصول دسیا ہے لا تحاسدو
آپس دے اندر حسد نہ کریا کرو، آپس دے اندر حسد نہ کریا کرو. حسد بڑی بری چیز ہے، بندہ سڑتا رہتا ہے، بندہ اپنے آپ دے اندر ہی کٹتا رہتا ہے. وجہ کی ہے؟ انہوں نعمت کیوں مل گئی ہے دیکھو خوش جاوے. اے نہیں دعا کردا اللہ جے تو انہوں دے سکنا تو مینوں بھی دے دے. اے نہیں اللہ انہوں کیوں ملی ہے دیکھو خوش جائے. اللہ اکبر. اللہ میرے نبی علیہ السلام فرماتے ہیں اے میرے صحابہ حسد سب تو بڑی بیماری ہے، حسد سب تو گندی بیماری ہے. ان الحسد جڑا حسد ہے نا یاکل الحسنات، فرمایا وہ نیکیاں نو اس طرح کھا جاندا ہے جس طرح خشک لکڑیاں اگ کھا جاندا ہے. اس واسطے فرمایا حسد نہ کریا کرو. اے پہلا اسلامی اخوت دا اصول آج تو 1400 سال پہلے محمد رسول اللہ نے مدینے کی سرزمین تے صحابہ نو دس دیتا ہے. ساڈے معاملات دی خرابی دی وجہ حسد. اسی سکے بھرا کو سڑنے اے دی دیہڑی کیوں چنگی لگ گئی، اے موٹر سائیکل کیوں نہیں پھردا، اے دی بیویاں دی فرما بردار کیوں ہے؟ اے حسد نے ساڈے درمیان دے اندر ایسی دراڑ پائی جڑی سانو جہنم نو رہ جائے. خدا را لا تحاسدوا، میرے نبی دا حکم ہے حسد نہ کرو، اللہ اور دے گا. جہدے بارے تواڈے دل اندر خیال پیدا ہونا ہے انہوں کیوں ملیا اودے واسطے دعا کرو تواڈے دل چوں حسد نکل جائے. یہ نسخہ ہے جہدے بارے تواڈے دل دے اندر آندی ہے نا چیز بھی انہوں کیوں نعمت ملی یہ بڑا اڈیا بندا اودے واسطے تنہائی میں دعا کریا کرو. اللہ تہانوں بھی دے گا اور اودے بارے جڑا حسد کر رہے جے اللہ تواڈے دل نوں صاف بھی کرے گا. فرمایا ولا تناجشوا، اے میرے صحابہ بولی دے اندر ریٹ وداؤن واسطے بولی دے اندر بول نہ بولیا کرو. بعض بندیاں دی عادت ہوندی ہے جتھے کوئی شے وک رہی اوتے کھڑے ہوندے ایویں ریٹ لا دین دے ایویں بول دین دے میری طرف کوئی نہیں حالانکہ چیز لینی نہیں ہوندی. ولا تناجشوا، اے نجش والا کام نہ کرو حرام ہے. رسول اللہ نے فرمایا ساتھ اندر بے خرید و فروخت کا کوئی شعور ہی نہیں اور نہ ممبراں تے دسیا جاتا کہ اصول کی نے چیز خریدن دے اور بیچن دے کوئی نہیں دسدا. انشاءاللہ اسی دسا گے رمضان تو بعد. ولا تناجشوا، نجش نہ کرو ایک دوسرے دے ریٹ دے اندر بولی وداؤن واسطے اے جناب علی پیسے زیادہ نہ دسو، اے نجش اور حرام ہے. اور اگے اللہ کے نبی نے فرمایا ولا تباغضوا، اگر چاہتے جے اخوت بھائی چارے کا رشتہ قائم رہے تے میرے صحابہ بغض نہ کریا جے، دل کے اندر کسی دے خلاف عداوت دشمنی یہ نہ رکھیا جے. پتہ نہیں کیویں لوکاں نوں کسی دے خلاف برا سوچن دا ٹائم مل جاتا ہے. مسلمان دے کول اتنا ٹائم نہیں ہوندا کہ ایویں کسی دے بارے اپنے عقلی کوڑے دڑائی رکھے، ایویں غلط سوچی رکھے. یہ ویلیاں بندیاں دا جڑے دنیا دے چنے بندے انہاں دا کام ہوندا کسی مسلمان دے خلاف غلط سوچ ہی رکھنا. اپنا دماغ خراب کر دے انہوں کوئی مسئلہ نہیں، بلکہ جب بندہ کسی کے خلاف غلط سوچتا ہے اللہ دوسرے کو اور عزت دیتا ہے اور بندہ اپنے آپ کے اندر اور سڑتا ہے. اس واسطے انہاں چیزاں کھرچ دیو، کھلے مائنڈ وسیع طرف پڑھ جاؤ تو ہر دعا قبول ہو. اللہ اکبر. اللہ ولا تدابروا، فرمایا میرے صحابہ ایک دوسرے تو منہ نہ موڑیا کرو، ایک دوسرے کو بلانا چلانا نہ چھڈیا کرو. بعض لوگ ہوندے نے جنہاں دی ایک دوسرے نال ہمیشہ ہی عداوت رہتی ہے. فرمایا اخوت دا بہترین اور سنہری اصول ہے ولا تدابروا، ایک دوسرے تو منہ نہ پھیریا کرو. رسول اللہ نے فرمایا من حاجر اخاہ سنتن، فرمایا جڑے بندے نے ایک سال اپنے کسی بھائی تو منہ پھیر لیا وہ انج ہی ہے کہ جنہوں نے مسلمان دا قتل کر چھڑے، اپنے ویر نو قتل کر چھڑے. اسی ساڈے وچوں کنے نے کوئی باہر دے بندے نہیں، اسی ہاں ساڈے اندر نے کہ جڑے پہنا پراواں دی ماڑی دی رنجش دی وجہ تو آندے نے اینو میری چار پائی دے قریب نہیں ہونا، اے میرے مرے دا منہ نہ دیکھے، اے میرے جنازے دے اندر شریک نہ ہوئے. اور ظالماں کڈے کڈے بڑے رب دی زمین تے کھڑا ہو کے تو نعرے لگا رہے ہیں. جڑے رشتے آسمان دے رب نے جوڑے نے تو انہاں نوں کیویں توڑ سکنا؟ ایک دوسرے تو منہ نہ موڑو. اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ولا یبی
بعضکم علی بعض، فرمایا میرے صحابہ پنجواں اصول اخوت اور بھائی چارے کو قائم رکھن دا ہے کہ کسے دے سودے تے سودا نہ کرو۔ ایک بندہ سودا کر رہا ہے، جنی دیر تک وہ سودے نو ختم نہ کر دے یا کہے جی میں نہیں خرید رہا، اونی دیر تک تانوں حکم ہے اپنی زبان نو تالا لا کے رکھو۔ ساڈے منڈیاں دے اندر چل رہے، ایک بندہ سودا کر رہا، دوسرا مینوں اینے دا چکا، منع فرمایا رسول اللہ نے، اور فرمایا اس بندے تے لعنت ہے جڑا وہ جا کام کردا ہے، اور فرمایا جڑا بندہ منگنی دا پیغام بھیجدا ہے اس بندے تے بھی لعنت ہے۔ ساڈے ہاں معمول ایک کار نے منگنی کا پیغام کدے بھیجا، دوسرا بھی بھیج دیتا، منع ہے جتنی دیر تک لڑکی والے یا لڑکے والے ایک کار نو ریجیکٹ نہ کر دیں، اسلام کہتا تسی پیغام نہیں بھیج سکتے۔ اور ساڈے ہاں چل رہا اور اسی ہاں بھی مسلمان اور اپنے آپ کو سینہ چوڑا کر کے مسلمان آنے وَزَامِهُتُمْ نَصَارَى تَمَدَّلْ میں حنود، یہ ہے مسلمان جنہیں دیکھ کے شرمائے ہو۔ اگر دین نو فالو کریے خدا دی قسم 90% امت مسلمہ دے مسائل شام دا سورج ڈبن تو پہلے ختم ہو سکتے ہیں۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ کونو عباد اللہ اخوانا، اللہ دے بندے بن جاؤ، بھائی بھائی بن جاؤ، المسلم اخو المسلم، فرمایا مسلمان دا بھائی ہے، لا یظلمہ، اور مسلمان ہی نہیں جڑا اپنے بھائی تے ظلم کردا ہے، ولا یخذلہ، اور انہوں رسوا کردا ہے، ولا یحقرہ، اور انہوں جناب علی حقیر سمجھدا ہے، حقیر نگاہ نہ دیکھدا ہے۔ آقا علیہ السلام فرماتے نے بندے دے گناہگار ہون واسطے اور بندے دے غلیظ ہون واسطے یہ بھی کافی ہے کہ مسلمان کسی دوسرے مسلمان نو حقیر سمجھے، انہوں اپنے تو کم تر جانے، وہ تو سلام دا جواب نہ دے، انہوں عام گلی دا آوارہ جناب علی انہوں گلی دے کک سمجھے۔ فرمایا مسلمان دے برا ہون واسطے یہ بھی کافی، فرمایا کسی دی حقارت نہ کرو، کسی دے خلاف انگلی نہ اٹھاؤ۔ امام ابن سیرین 40 سال قید کے اندر ہے، فرماندے نے میرے پتہ لگ گیا میں ایک جملے دی سزا میرے اللہ نے دیتی ہے، میں ایک بندے مقروض دے تانا کیتا سی کہ تمہیں کوئی بندہ تم بندے دے پیسے دے لینے، فرمایا اس جملے دی اتنی سزا ملی کہ میں 40 سال قید کے اندر رہنا پیا۔ اسی روز ہوتے کام کرنے، اسی روز اپنی سنگرے دنال لوگوں کو نشانہ بنانے، حالانکہ اسی اس بات کو نہیں سمجھتے کہ جڑا ایک نشانہ کدے جا رہا ہے اے تین میرے لئے واپس آ رہی ہیں۔ خدارہ اپنی زبان دے وچوں گفتگو کرنے لگیا ہوش تے ناخر لگیا کرو، ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید، جو بولے دے وہ فوری لکھا جاتا ہے۔ اس واسطے اپنے نامہ اعمال دے اندر چنگا کچھ لکھاؤ، برا لکھائے جے کل جب پڑھ کے اقرا کتاب اللہ فرمایا تیرا لکھایا ہوا ہے، تو ہی کتاب پڑھ بھی تو جڑے کرتوت تساں لکھائے ہوئے نے وہ تانوں اپنی زبان دے وچوں پڑھ کے لوگاں نوں سنانا بڑا مشکل لگے گا۔ اللہ اکبر، اللہ فرمایا مسلمان دا بھائی حرام دمہ و مالہ و عرضہ، اون دے تے دا خون بھی حرام ہے، اون دا مال بھی نجائز طریقے دے کھانا حرام ہے، اون عزت کو خراب کرنا بھی حرام ہے۔ ایویں نہیں، سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ کعبے نو مخاطب ہو کے فرمایا کرتے سن اے بیت اللہ تیری عزت، تیرا وقار، تیری شان، تیری عظمت بڑی ہے، لیکن ایک دفعہ کسی موقع تے تینوں شہید کیتا جا رہا ہے اور دوسرے موقع تے کسی مسلمان دی عزت تے حملہ ہو رہا ہے، کعبہ میں تیری حفاظت نہیں کراں گا، میں مسلمان دی عزت بچاواں گا، کیونکہ ایک مسلمان دی عزت کعبہ تیری عزت بڑی ہے لیکن مسلمان دی تیرے تو بھی زیادہ عزت ہے، تو اللہ دا گھر ہے، تیرا مقام اور شان الگ ہے، لیکن عمر خطاب کا بیٹا مسلمان دی عزت کی دفاع کرے گا، تیری عزت بچانا آسمان والے کا کام ہے۔
تو اس واسطے مسلماناں دی عزتاں، انہاں دے مال، انہاں دی جناب علی شاناں شوکتاں ایک مسلمان دوسرے دا محافظ ہوندا ہے۔ المسلم مرآۃ المسلم، مسلمان واسطے آئینے دا کام کردا ہے، شیشے دا کام کردا ہے۔ شیشہ تواڈے اندر جننے بھی عیب نے تسی شیشہ سامنے رکھنا، انہیں تواڈے عیب تانوں ہی دسنے نے، تساں سائڈ تے ہو جانا، انہیں تواڈے کسے بھی دوست نوں تواڈا عیب نہیں دسنا بھی فلانے اندر ہے خامی سی۔ فرمایا مسلمان دی طرح شیشے دی طرح ہے کہ جدو مسلمان آمنا سامنا کر دے گی وہ ہے وہ نہیں دس دے، دوسرے نو نہیں دس دے۔ اس واسطے شیشے بن جاؤ، اللہ تمہیں چمکا دے گا۔ آخر دعوانا ان الحمدللہ۔